وما ارسلناک الا رحمتا للعالمین. انہیں کہا پترا میرے کو اور کوئی حال نہیں، بس ایک ہی حال ہے، تم ہی مدینے وال منہ کر لے میں بھی کر لینا، اسی رو کے بس آنے ہیں بس صدا بس دا روے تیرا. میرے واسطے کوئی نہ بولے، اپنے اپنے واسطے حضور دی بارگاہ دے اندر اے عرضاں پیش کر لو. صدا بس دا روے تیرا. غازی علم دین دے کرم فرمایا ہی سونیا تیرا کیا کچھ نہیں. عامر چیمہ شہید دے کرم فرمایا ہی تیرا کیا کچھ نہیں. سونیا بلال تے کرم فرمایا ہی تیرا کیا کچھ نہیں. اویس کرنی تے کرم فرمایا ہی تیرا کیا کچھ نہیں. سلیمان فارسی تے کرم فرمایا ہی تیرا کیا کچھ نہیں. سونیا اے بھی دو مسکین نے جڑے تیری بارگاہ وچ رو رو کے بیان نے صدا بس دا روے تیرا. رسول اللہ صدا فرما گئے نے. آپ فرماتے ہیں جیوں دے آئی مارے بینا ہوئے تاویس فقیران بئی سٹے گدڑ کوڑا مانگ اروڑی سہی جے کوئی سٹے گدڑ کوڑا اتے مانگ اروڑی سہی جے کوئی کٹے گالا مینے سنو جی جی کئی قادر دے ہاتھ ڈور ہے ساڈی جنہیں رکھے اوے رہی قرآن دے پھول سارے اساں تیرے ورگا نہیں کوئی اور ڈٹھا. کوئی نور آکھے کوئی بشر آکھے اساں گلی گلی پیندا شور ڈٹھا. پر عاشقاں صادقاں نے گل مکا دتی تساں ہور ڈٹھا اساں ہور ڈٹھا. آوی جا ماہی غلاماں کو پوچھے اے آکھن گے ماہی مدینے والا جگ سارا جاندا ماہی دا ماہی مدینے والا. بڑی محبت کر ماہی مدینے والا جگ سارا ماہی مدینے والا جگ سارا جاندا اکھیاں دا چین نال سکھ ساڈی جاندا. اکھیاں دا سکھ ساڈی جاندا اکھیاں دا سکھ ساڈی جاندا اکھیاں دا چین نال. حضور نے فرمایا ماہی میں یہاں باطل مٹان والا میں یہاں تینوں پتہ نہیں. جد میری یہ تے حضور کول جا رہی ہے
حضور دے منن والے جڑے نے وہ تھوکتے نہیں. یہ تے حضور کو جا رہے لیاقت علی بھٹی صاحب، یہ تے نبی دے جڑے منن والے نے وہ تھوکتے نہیں. تختے سکندری پر وہ سارے پڑھو وہ تھوکتے نہیں. تختے سکندری پر بستر لگا ہوا ہے جن کا تیری گلی. علیہ الصلوۃ والسلام جدوں طائف دی بستی دے نیڑے آئے نے، وہ جاسوس جیڑا پہاڑ دے اوتے بیٹھا ہویا سی، انہیں اعلان کیتا اے آل شبی اے آل ربیہ، اے یاد رکھو ہوشیار ہو جاؤ، آل شیبہ تے آل ربیہ دیکھو مکے والوں 14ویں دا چند نکل کے آ گیا جے، دا چند نکل آیا جے. یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. 14ویں دا چند نکل آیا جے. آل شیبہ تے آل ربیہ